اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ میرے اللہ کی محبت کا بھی ہے انداز نرالا، میرے اللہ کی محبت کا بھی ہے انداز نرالا، سب کچھ دے کے بھی کہتا ہے کوئی مانگنے والا۔ میرے اللہ کی محبت کا بھی ہے انداز نرالا، سب کچھ دے کے بھی کہتا ہے کوئی مانگنے والا۔ سامعین محترم، علماء کرام دے خطابات بڑے جاندار شاندار ہوئے نے۔ حقیقت بات یہ ہے کہ میں بڑے ہی خوش ہو رہے ہیں۔ تھوڑی جی ٹھک ٹھک ختم کرو، تھوڑی جی کٹا دیں۔ میں بڑا یقین کرو بڑا خوش ہو رہے ہیں۔ جزاکم اللہ تعالیٰ۔ ساؤنڈ والے بھائی جان دی بڑی بہادری ہے، اینے علماء کرام خطابات فرما گئے نے اور بڑی محبت نال ساؤنڈ چلا رہے ہیں۔ میں تو نہیں تھی گل سنا ہوا کہ ہفتے والے دن جلسہ سی نداء الاسلام دا، انجمن نداء الاسلام دے زیر اہتمام حافظ عبدالرشید ساجد صاحب، مولانا عبدالرشید راشد صاحب اور دیگر علماء کرام، مولانا قاری محمد ہارون یاسر صاحب، ایڈا کامیاب ترین جلسہ، اتنا پیارا جلسہ کہ 70-80 دیگاں الحمدللہ لگیاں اور 4 بجے مولوی منظور دی تقریر ختم ہوئی اور 2000 کرسی لگائی گئی اور کرسیاں تو بھی عوام زیادہ سی۔ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ میں ایک دعا کرن لگا، دعا کرو نداء الاسلام دی کانفرنس نو جس طرح اللہ نے امتیازی حیثیت عطا فرمائی ہے اور بڑا ہی ایک رونق، ایک سما، ایک بہار، اللہ پاک یہ بہاراں دن بدن وداندا جائے، مہینے مہینے وداندا جائے، سال ہا سال بڑھاندا جائے۔ اچھی آمین کو۔ اور میں آواز بہت ہی تھوڑی ہو، ایک ساتھ کر دینا زیادہ نہ تھوڑی، میں انشاءاللہ بس تو میں انشاءاللہ الرحمن چند باتاں تو اڑے نال کرنیاں نے۔ ساڑھے ایک بڑے پیارے بھائی نے، بڑے پیارے دوست نے، شیخ محمد اکبر صاحب فاروق آباد والے، انہیں ایک گل بڑی کی تھی ساڑھے واسطے تو اڑے واسطے، وہ گل بڑی فائدے والی ہے اور بڑی گہرائی والی ہے اور بڑی سوچن والی ہے، بڑی سمجھن والی ہے اور بڑی عمل کرن والی ہے۔ فرماندے نے جیڑا کھا گیا وہ کما گیا۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا انسان کہندہ ہے مالی مالی، میرا مال میرا مال، مگر اس دا مال ہوئے جڑا انہیں پہن لیا یا انہیں کھا لیا۔ تو شیخ اکبر صاحب پتہ کی کہندے ہوندے نے جڑا کھا گیا وہ کما گیا، اور دوسرے لفظ سننا جڑا دے گیا وہ لے گیا، جنہیں مالک دی خاطر دے دیتا مال وہ اللہ کو لے گیا۔ جڑا دے گیا وہ لے گیا، اور تیسرے لفظ سننے والے دے جڑا جوڑ گیا وہ روڑ گیا۔ جس طرح میرے ایک بڑے پیارے بھائی نے حاجی راشد علی صاحب فیصل آباد والے، انہوں نے گل سنائی کہ 3 گلاں بڑیاں مشہور نے۔ کیڑیاں؟ جس بچے دی شادی ہوئے نا تو سب تو پہلی دعا جڑی کردا ہے یا اللہ میں نو پتر عطا فرما، یا اللہ میں نو پتر عطا فرما۔ اور جے کوئی بندہ کمیٹی پائے وہ کہندا بھائی پہلی کمیٹی میں نو دینی دے۔ ہن جڑے مولوی دی تاریخ لین جاؤ نا وہ کہندہ پہلی تقریر میری کرانی۔ یہ ایک سلسلہ تو ہر بندہ خواہش کردہ ہے پتری
ਇਹਨੂੰ ਘਟਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਘੱਟ ਕਰ ਥੋੜਾ ਹੁਣ ਤੇਰੇ ਕੋਲ ਘੱਟ ਨਾ ਹੋਇਆ ਤੇ ਤੈਨੂੰ ਇੱਥੇ ਖਲੋਣਾ ਪੈਣਾ ਹੀ ਤੇ ਮੈਨੂੰ ਫਿਰ ਉੱਥੇ ਬਹਿਣਾ ਪੈਣਾ जानी माशाल्लाह जानी साउंड इलाहाबाद ये जानी नहीं ये मेरी जानो है अल्लाह दी जिंदगी दराज करे। तो मेरे दोस्तों और अजीजों मौलाना सरदार अब्दुल रऊफ डोगर साहब बैठे ने मैनू एक बड़ा पुराना वक्त बड़ा पुराना समा और बड़ी पुरानी एक बहार बड़ी पुरानी मोहब्बत और बड़ा पुराना प्यार और बड़ा प्यारा ताल्लुक और बड़ी प्यारी एक संगत और बड़ी प्यारी एक रफाकत याद आई। सरदार अब्दुल रऊफ डोगर साहब बैठे सन और मैं बैठा सा और साडे दिल दी बहार और यारां दा यार मौलाना मुहम्मद शरीफ साहब इलाहाबादी रहमतुल्लाह अलैह असी तिन्ने भाई बैठे सा बड़ी मुहब्बत और बड़े प्यार दियां गल्लां करदे सा और जलसियां च अक्सर इकट्ठियां होना और मौलाना साहब दा बयान सुनना और मौलाना साहब दियां प्यार दियां गल्लां सुनना और उन्हां नूं मिलना और उन्हां दे कोलों दुआवां लैणियां और उन्हां नूं दुआवां देणियां। अज सरदार साहब और मैं दोनों बैठे सा ते अंज अधूरे अधूरे लगदे सा अद्धे अद्धे लगदे सा। दुआ कर दिओ सारे मिल के मौलाना मुहम्मद शरीफ इलाहाबादी रहमतुल्लाह अलैह दी कबर नूं अल्लाह जन्नत दी क्यारी बना दे। अल्लाह पाक उन्हां दी कबर नूं अल्लाह जन्नत दा बगीचा बना दे और सारे मिल के दुआ करो अल्लाह उन्हां नूं बगैर हिसाब दे जन्नत दा हकदार बना दे। मोहतरम और मुकर्रम सामीन इकराम मौलाना कारी मोहम्मद यासीन बलोच साहब ना जो उन्होंने खिताब अज किया है दीदारे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू उन्होंने खिताब तो ना एक गल याद आ गई दीदारे मुस्तफा के जो हकदार हो गए दीदारे मुस्तफा के जो हकदार हो गए हकदार हो गए वो लोग कायनात में सरदार हो गए। अबू बकर उमर हैदर उस्मान देखिए अबू बकर उमर हैदर उस्मान देखिए मुमताज यही दोस्तों में चार हो गए। और सहाबा रिजवानुल्लाह अलैहि मजमाइन दे बारे ना एक बंदे ने कमाल गल की थी। सराकी ज़बान दा शायर है सराकी ज़बान दा शायर है बड़ी प्यारी बात करदा कहंदा है बहु तंग इबलीस दे बाल बस हाल कनो बेहाल पाकां दे रुतबे कमाल सुते अज भी रसूल दे नाल। मेरे बारी नहीं सुभान अल्लाह सारे आखो ना पाकां दे रुतबे कमाल सुते अज भी रसूल दे नाल तकदीर दे मालिक दा है वार बड़ा सोना अबू बकर उमर उस्मान करार बड़ा सोना। नबी अलैहिस्सलाम दे यारां दी क्या बात है। तो मेरे अजीजों मैनू इतला मिली सी कि 12 बजे जलसा मुकाना है मेरा ख्याल 1:30 हो गया अजे 1:45 होया ते मेरा ख्याल तुसां मज्जां भी चोणियां बड़ा तुहाडा जनाब बहादरी तुहाडी बड़ी है बड़ा सबर है तुहाडा माशाअल्लाह बड़ी जुर्त वाले लोग बड़े प्यार वाले लोग। मैं जिहड़ी बात तुहानू सुनाना चाहना इंशाअल्लाह पुत्री थोड़ी जी आवाज घटा दे मामूली जी घटा दे सिर्फ मैं इंशाअल्लाह रहमान बात करना चाहना दुआ दे बारे मैं चंद गल्लां करनियां ने दुआ दे बारे वकाल रब्बुकुम उदूनी अस्तजिब लकुम फिर आखो अल्लाह करीम फरमांदे ने सोहणियो मैं रब हो के ऐलान कर रहा मैनू पुकारो मेरे को मंगो मैं अता करांगा। और टिंडू
میں عطا کرانگا۔ فرمایا عزت دا سوال کرو میں عطا کرانگا، جنت دا سوال کرو میں عطا کرانگا، غیرت دا سوال کرو میں عطا کرانگا، جرت دا سوال کرو میں عطا کرانگا، بخشش دا سوال کرو میں عطا کرانگا، رحمت دا سوال کرو میں عطا کرانگا، محبت دا سوال کرو میں عطا کرانگا، پیار دا سوال کرو میں عطا کرانگا، مدینے والے سونے دے دیدار دا سوال کرو میں عطا کرانگا۔ اللہ نے سارے انہوں سونے دا دیدار نصیب کری۔ اور ویکھو اللہ پاک نو ساڑھے نال کنا پیار ہے، مالک نو کنا پیار ہے ساڑھے نال۔ ان الذین یخشون ربهم بالغیب لہم مغفرت واجر کبیر۔ مالک کائنات فرما دے رہے مینوں منن والے ہو، تسا مینوں ویکھیا نہیں میرے تے توکل کر دے ہو، مینوں ویکھیا نہیں میرے تے اعتماد کر دے ہو، مینوں ویکھیا نہیں میرے نال پیار کر دے ہو، مینوں ویکھیا نہیں میرے نال محبت کر دے ہو، مینوں ویکھیا نہیں میرے تے بھروسہ کر دے ہو، مینوں ویکھیا نہیں میری خاطر روزے رکھ دے ہو، مینوں ویکھیا نہیں میری خاطر قیام کر دے ہو، مینوں ویکھیا نہیں میری خاطر تہجد پڑھ دے ہو۔ قیامت دا دن ہوئے گا، رب ذوالجلال فرما دے نے میں اپنا دیدار کرواواں گا تے نال فرماواں گا بن ویکھیا مینوں منن والیو اج رج رج کے ویکھ لو۔ اللہم جعلنا منہم، یا اللہ جنہاں نو تو اپنا دیدار کرانا ہے ساڑھنوں بھی انہاں وچ شامل فرما لیں۔ اور سنو قرآن پاک یوم یقوم الروح والملائکۃ، یار تھوڑی جی آواز ٹھک ٹھک نو کٹا یار، یوم یقوم الروح والملائکۃ صفا۔ بس ہن تینوں قسم ہے انہوں ہاتھ نہیں لانا نہ ود نہ کر۔ بہت بہت شکریہ۔ قرآن پاک یوم یقوم الروح والملائکۃ صفا، فرشتے قطار در قطار، قطار در قطار کھڑے ہونگے فرشتے۔ میرے دوستو فرشتیاں دا سردار جبریل امین بھی کھڑا ہوئے گا، دھیان دے نال سننا، کوئی گل نہیں کرے گا، کوئی بولے گا نہیں، کوئی بولن دی جرت نہیں کرے گا، کوئی بولن دی جسارت نہیں کرے گا، جنہوں رحمان بولن دی اجازت دے گا اوہی بات کرے گا۔ یوم یقوم الروح والملائکۃ صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن، مگر جنہوں اللہ کریم بولن دی اجازت دیں گے وہی بولے گا۔ مالک کائنات فرمان گے ہاں بھئی توں بول توں بول توں بول توں بول، ہاں بھئی توں گل کر توں گل کر۔ جنہوں رحمان والوں اجازت ملے گی وہ بولے گا۔ انج کہہ لو مجھے آباد والے ہو، انج کہہ لو اس طرح کہہ لو، وہ بولے گا جنہوں عرش والا بلائے گا، وہ بولے گا جنہوں مالک کائنات بولن دی توفیق عطا فرمائے گا۔ جب تک اللہ نہ کسی نو بلائے۔ اور اگے سنو ساڑا مالک کتنا مہربان ہے، ساڑا مالک کتنا مہربان ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم۔ مالک کائنات فرما دینے لوگوں سن لو، کائنات والے سن لو، میری ذات ایسی ہے میں سارے انو سوان والا، آپ نہ سون والا، سب نو کھلان والا، آپ نہ کھان والا، سب نو پلان والا، سب نو پلان والا، آپ نہ پین والا، سب نو کمزور کرن والا، آپ نہ کمزور ہون والا۔ سن لو ساری دنیا میری محتاج ہے، میرا ساری کائنات راج ہے۔ سبحان اللہ۔
اللہ کو نا اسا منگنا بڑے پیار نال بڑی محبت نال تے منگن دا ٹائم جے مالک کو سوال کرن دا ٹائم ہے تیار ہو جاؤ میں ساؤنڈ والے بھائی جان نو کہہ دیتا ہے آواز ایتھے ہی رہ گی انشاءاللہ ہون رب سونا ایتھے ہی رکھے گا تسی سارے بیدار ہو جاؤ الرٹ ہو جاؤ ہوشیار ہو جاؤ اور سارے دے سارے قرآن سنن واسطے تیار ہو جاؤ میرے دوستو سنو قرآن پاک دا فیصلہ امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ ترجمہ کرا ترجمہ سنو ذرا سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول ہندی وچ بول یا بنگالی وچ بول چینی یا ملائی پرتگالی وچ بول بول انگریزی پاویں فارسی چ بول اردو سریکی یا بنارسی چ بول سارے آندی اللہ بھئی سارے آندی اللہ پکار سن دا وارو واری نہیں ہو ایکو وار سن دا او کہندہ نہیں ہو ٹھہر جاؤ پروانے ہو سنے آجے او کہندہ نہیں ہو ٹھہر جاؤ قصور والے ہو تسی پہلا بولو پسرور والے ہو خاکی ناری چوپ بولو نور والے ہو نہ آکھے نیڑے آجو دور والے ہو نہ لین نہ کتار نہ تکرار نہ ویلا مخصوص نہ منگل اعتوار انہوں جدوں بھی پکارو جدوں بھی پکارو او پکار سن دا ستار تے غفار او جبار سن دا ایکو ٹائم تے سارے دیا سنن والا کون ہے ایکو ٹائم تے سارے دیا سنن والا میرا رحمان سنو یا ایوہ الناس انتم الفقراء الاللہ واللہ هو الغنی الحمید مالک کائنات فرماؤ پترے لیٹ بند کر دے تم کوئی نبی نہ کہ تینوں نظر نہیں ہوندی کی کرن دیا چوڑے دیئے کھاچ زمانے دیا ایدر توجہ فرماؤ فی باری میں سارے انواع کیا موبیلہ دیا لیٹانا بالیا کرو موبیلہ دیا لیٹانا بتوڑیاں آکھاں بھی ہیں پھر بھی انہا مڈیانو سمجھ نہیں ہوندی اے ہو جے کروڑ منڈے میں حافظ سلمان ربانی صاحب دی دنائی تے عقل مندی تو قربان کر دیا پھر بھی عقدہ نہیں ہوندہ انہوں رب نے نظر بھی نہیں دیتی پھر بھی سمجھدار بڑا ہے میرے دوستو جڑی بات کرنا چاہنا سنو خالق کائنات نے فرمایا لوگوں میں تو اڑیاں فریادانو سنن والا ہاں میرے کولو سوال کرو آؤ تو انہوں حدیث پاک سناوا میرے پاک پیغمبر علیہ السلام بولے سید الانبیاء بولے احمد مجتبہ بولے محمد مصطفیٰ بولے صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث پاک دے لفظ سننا پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا تین واری کہندہ یا اللہ منو جنت عطا فرما یا اللہ منو جنت عطا فرما یا اللہ منو جنت عطا فرما تے جنت کہندیے مالک اگے درخواست کر دیئے مالک اگے اپیل کر دیئے جنت کہندیے یا اللہ اے جس طرح کہندہ ہے اسے طرح ہی کر دے اور جو بندہ تین واری کہندہ یا اللہ میں نو جہنم کولوں بچا یا اللہ میں نو جہنم کولوں بچا یا اللہ میں نو جہنم کولوں بچا تے ٹھیٹ پنجابی جو ترجمہ کرا ٹھیٹ پنجابی ترجمہ سن لو ٹھیٹ پنجابی جہنم کہندی ہے یا اللہ انہوں میری تتی ہوا بھی نہ لا جی میں کہندہ ہے اسے طرح ہی کر دے میں ایک دعا کرنے لگا یا اللہ اللہ سارے انہوں جنتی بنا دے اللہ سانو سارے انہوں جنت عطا فرما دے اللہ سانو سارے انہوں جہنم کولوں بچا
اور تو ایک اور حدیث پاک تے سناواں سید الانبیاء علیہ السلام بولے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں اللہ کولوں سوال کرو جنت دا سوال نہیں صرف جنت دا نہیں جنت الفردوس دا سوال جنت الفردوس دا سوال کریا کرو جنت الفردوس اعلیٰ جنت دا سوال سونی جنت دا سوال بے مثال با کمال تے لا جواب جنت دا سوال سب تو پیاری جگہ سب تو اعلیٰ جگہ سب تو پیاری جگہ اس جنت دا سوال کریا کرو کیوں او اللہ اعلیٰ ہے او بے مثال ہے او بے مثال ہے او ذوالجلال ہے او دے کولوں اعلیٰ شے منگیا کرو او دی شان دے مطابق منگو او دی عزت دے مطابق منگو او دی عزت دے مطابق سوال کرو تے آؤ تو انہوں اس جنت دے بارے بھی دسا نبی علیہ السلام دا فرمان پاک سن لو پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اس جنت دے بارے مالا عین الرات ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کسے کان نے سنیا نہیں کسے آنکھ نے ویکھیا نہیں اور کسے بندے بشر دے دل دے اندر خیال تصور تے گمان بھی نہیں پیدا ہویا ساڑھے گمان تو بھی رحمان دی جنت زیادہ سونی ہے اللہ جنت نہ ساریاں دے نصیباں چ کر دے اور میں صدقے جاواں وہ جنت رحمان نے عطا کرنی ہے سنو قرآن پاک بسم اللہ الرحمن الرحیم الرحمن قرآن میرا دل کردہ ہے میں زیادہ تو انہوں سنا دیا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان فرمایا مینوں تے درخت سجدے کر دینے تو کیوں نہیں کردا مینوں تے درخت سجدے کر دینے تو سجدے کیوں نہیں کردا ایک گل سن لو میرے دوستو اسی بڑے فتوے لانے لانے بھی چاہیے نے اے جناب قوالی سندا ہے اے میلے ویندا ہے اے قبراں تے سجدے کردا ہے اے جناب مال جڑا غیر اللہ دے نام تے چڑھاوے چڑھاندا ہے ایدا عقیدہ صحیح نہیں ایدا عقیدہ تے قرآن کی کہہ رہا ہے رب فرماندے نے نماز پڑھو تے مشرکاں وچوں نہ ہو جڑا نماز نہیں پڑھدا او بھی تے منمانی کردا ہے مشرک پیا بندا ہے فجر ظہر عصر مغرب عشاء آسمان تو آواز ہوندی ہے تو نماز پڑھ کے وخا دے اسی تینوں معاف کر کے وخا دیاں آج ایک دعا کرو ہم میرا خیال دیکھو ایک بج چلے ہیں کیا سما بڑھیا ہے ایک دعا کریے رہا اللہ سانو پکا سچا نمازی بنا اللہ سانو تہجد گزار بنا دے یا اللہ ساؤنڈ والے میرے بھائی سیڈیاں والے میرے بھائی جلسہ کران والے جلسہ کرن والے سنن واسطے آن والے سارے انو میرے مالک سونے نمازی بنا دے ٹائم ایک ہو گیا تو میں تو انو ایک سورت سنان لگا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد لم یلد ولم یولد رب نے توحید والی کر چھڑی حد ہن تے سبحان اللہ کہہ دے او سب شفیق صاحب سارے آنکھوں تے مولانا زکریا ساکی صاحب گل سن والی جے مولانا ہارون یاسر صاحب بگوی صاحب نے کیسا خطاب کیتا ہے اور مولانا یاسر بلوچ دیا قسمیں کی گلا کر دے ہو بلوچ بلوچ ہی ہے بلوچ نے جڑا خطاب ساڑھے نداء الاسلام کیتا ہے وہ بھی بے مثال مولانا پسروری صاحب نے جڑا خطاب کیتا ہے یوسف صاحب وہ بھی بے مثال رانا خلیق پسروری صاحب مسلک اہل حدیث تے خطاب بے مثال اگلی گل سنو جڑا خطاب مولانا اسماعیل میرے دوستو مولانا محمد اسماعیل
عتیق صاحب نے کیتا ہے وہ بھی بے مثال اج بھی جڑے سارے خطابات ہوئے نے وہ بھی بے مثال تے بلوچ دیاں کی گلاں کر دے ہو بلوچ الحمدللہ اللہ دا اتنا پیارا بندہ قرآن پڑھدا تھکدا نہیں قرآن سندا اکدا نہیں ذکر کردا تھکدا نہیں درود پاک پڑھدا تھکدا نہیں میرے پاک نبی علیہ السلام دی ذات پاک پہ درود پڑھو ضرور پڑھو مسنون پڑھو صلی اللہ علیہ وسلم پھر گل بھی ایتھے سنا دیا ساڈا نبی سانو شاعر اسلام مولانا یا عمیر صاحب بہاولپوری دیکھو اللہ دیا قدرتاں ہفتے والے دن اساں ایتھے تقریر کیتی ہے کھڑیاں جلسہ کر کے اگلے دن اسی جناب میلسی چلے گئے او میتلے چوک دے کول اوتھے جلسہ اس تو اگلے دن جناب بورے والا جلسہ رات جلسہ سی ڈیرہ غازی خان تو اگے اوتھوں جلسہ کر کے آج میں تو اڈی خدمت دے اندر حاضر ہو رہے ہیں مینوں کعبہ دے رب دی قسم ہے